بیان کر فرمائیے بیت اللہ شریف جس طرح دنیا اسلام دا مرکز ہے اسی طرح دے نال انوار و تجلیات دا بھی مرکز ہے او اللہ تعالیٰ دا گھر جتھے دن رات خالق کی کائنات دیاں رحمتہ نازل ہوندیاں نے بیت اللہ شریف اسلام دی عظمت دا نشان ہے اور بیت اللہ نسل انسانیت دی پناہ گاہ ہے اور بیت اللہ شریف اے او ہے کہ جس دی اتے بندے دی پہلی نظر پہ جائے تے اللہ رب العزت بندے دے گناہاں نو معاف فرما چھڑدا ہے اے رب نے بیت اللہ شریف نو عظمت اور عزت عطا فرمائیے کہ بیت اللہ شریف وہ ہے کہ جتھے بندہ جاوے اور جا کے بندہ دعا کرے تے خالق کی کائنات بندے دی ہر دعا نو اوتھے پورا فرما دیندہ ہے اور بیت اللہ شریف وہ ہے کہ جتھے بندہ جاندہ ہے تے بندہ گناہاں دے نال لبڑیا ہوندہ ہے گناہاں دی دل دل دے وچ بندہ کھبیا ہوندہ ہے تے جدو بندے دی پہلی نظر خانہ کعبہ تے پہندی ہے تے اس وقت بندے دے گناہ بھی معاف ہوندے نے تے نال فرمایا کہ بندہ اس وقت جو دعا کردہ ہے اللہ پاک بندے دی اس دعا نو اپنی بارگاہ دے اندر قبول فرما لیندہ ہے اور اے خالق کے کائنات دے بخشش دے بہانے نے جیڑی میں قرآن مجید برہان رشید دی آیہ مقدسہ تسا نیک لوکاں دے سامنے میں تلاوت کی تھی اس دا شان نزول وے کہ جدو حضور سرور کائنات صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سرکار دی مرضی دے مطابق کعبہ قبلہ جدو تبدیل ہویا کعبہ قبلہ جدو بنیا اس تو پہلے بیت المقدس دی طرف منہ کر کے نماز پڑھی جاندی سی تے اے میرے کریم آقا علیہ السلام سرکار نماز پڑھا رہے نے نال دل دے اندر ایک خیال ہے کہ مولا اے جڑا ساڑا قبلہ ہے نا او بیت اللہ شریف بنا دے تے خالق کے کائنات نے دوران نمازی قرآن آ گیا اللہ دا حکم آ گیا کہ تواڈا قبلہ تبدیل ہو گیا ہے تے میرے آقا نے دوران نمازی اپنا رخ انور جڑا ہے بیت اللہ شریف دی سرکار نے طرف منہ موڑ لیا سرکار نے کیونکہ کریم آقا دی مرضی سی تے سرکار دی مرضی دے مطابق جیڑا قبلہ سی او کعبہ مقرر ہویا تے جدو ہن بیت اللہ شریف قبلہ مقرر ہو گیا تے جیڑے یہودی سن یہودی انہوں نے اس چیز دی بڑی تکلیف ہوئی تے انہوں نے شوشے چھڑنے شروع کیتے تے نال انہوں نے کہ کہندے نے کہ سرکار دی نبوت دی اتے انہوں نے تانے مارنے شروع کیتے جدو سرکار دی نبوت تے تانے مارے تے کہندے نے کہ جڑا بیت المقدس ہے نا او کعبے تو افضل ہے اور اس دا ہی زیادہ حق ہے کہ اس دی طرف منہ کر کے نماز پڑھی جائے تے نال کہندے نے کہ اس واسطے بھی او افضل ہے کہ کعبے تو پہلے اس نو قبلہ مقرر کیتا گیا ہے نال کہندے نے کہ اے بیت المقدس دی عظمت شان ہے کہ جدو محشر دا دہاڑا ہوئے گا ساریاں لوکاں نو اوتھے جمع کیتا جائے گا نالو کہندے نے کہ اے انبیاء علیہ السلام دی اس واسطے بھی مقدس ہے کہ انبیاء دی ہجرت گائے کیونکہ بہت سارے نبیان نے انبیاء نے اے بیت المقدس مسجد اقصی دی طرف ہجرت کیتی ہے اس واسطے بھی مقدس ہے نالو اے کہندے نے کہ اے او جگہ ہے کہ جندے ارد گرد رب نے اپنیاں
رحمتاں نازل فرمائیاں نے تے برکتاں رب نے رکھیاں نے نال کہندے نے کہ اے اس واسطے بھی اے عظمت والا ہے کہ اے او جگہ ہے کہ جتھے او پہاڑ جنوں کوہ تور آکھیا جاندہ ہے کہ او کوہ تور جتھے حضرت موسیٰ علیہ السلام دے نال اللہ رب العزت شرف ہم کلام ہویا رب نے شرف ہم کلامی حضرت موسیٰ علیہ السلام نو بخشیا اے اس واسطے بھی عظمت والا ہے تے اس دی طرف ہی ای زیادہ حق رکھدا ہے کہ اس دی طرف جڑا ہے نا وہ منہ کر کے نماز پڑھی جائے انہوں نے بڑیاں دلیلاں پیش کیتیاں جدو انہوں نے بے شمار دلیلاں پیش کیتیاں تے ہن خالق کے کائنات دے قرآن دی آواز آئی ہن رب نے حکم فرمایا رب نے قرآن بھیجیا اگر تواڈی محبت ہوئے تساں اونچی آواز دے نال آکھو تے آپاں وی اللہ دے قرآن دی تلاوت کریے ذرا حضرات تیزی وقار توجہ فرماؤ خالق کائنات دے قرآن نے اعلان فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وهدى للعالمين رب ذوالجلال نے فرمایا کہ بے شک پہلا گھر جڑا لوگاں دی عبادت واسطے مقرر کیتا گیا ہے رب نے فرمایا او مکے دے وچ گھر ہے اے خالق کائنات نے اعلان فرمایا ہن میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر سوال کیتا گیا میری سرکار دی بارگاہ دے اندر عرض کیتی گئی سونے سب تو پہلے جیڑا اللہ دی عبادت واسطے گھر بنایا گیا ہے او کیڑا گھر ہے لجپال تے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگوں سب تو پہلے جیڑا عبادت واسطے گھر بنایا ہے مسجد الحرام بیت اللہ شریف سب تو پہلے جیڑا گھر بنے عبادت واسطے او بیت اللہ شریف مسجد حرام ہے ہن میری سرکار دی بارگاہ دے اندر عرض کیتی ہے سونیاں بیت اللہ شریف تے بیت المقدس دے وچ کتنا فاصلہ ہے اللہ دے پاک محبوب علیہ الصلوۃ والسلام نے میری سرکار نے فرمایا اے بیت اللہ شریف تے بیت المقدس دے وچ 40 سال دا عرصہ کتنا عرصہ اس دے وچ 40 سال دا عرصہ ہے سب تو پہلے بیت اللہ شریف خانہ کعبہ دی تعمیر فرشتیاں نے کیتی ہے آئیے توجہ فرمائیے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے دیوانے ہوں ہن میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا رب ذوالجلال نے فرشتیاں نو فرمایا رب نے فرمایا فرشتیوں میں زمین تے اپنا نائب بھیجن لگیاں میں اپنا خلیفہ بنان لگیاں جدو رب ذوالجلال نے اے فرمایا وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً رب ذوالجلال نے فرشتیاں نو فرمایا فرشتیوں میں
زمین تے اپنا نائب بھیجن لگیا میں اپنا خلیفہ بنان لگیا جدو رب ذوالجلال نے فرشتیاں نو فرمایا فرشتے ہن خالق کائنات دی بارگاہ دی اندر عرض کردے نے او بنان لگے ہو جڑے زمین تے جا کے فساد کرنگے اوتے جا کے قتل و غارت کرنگے خون ریزیاں کرنگے الہی انہاں نو بنا رہے ہو جدو فرشتیاں نے رب دی بارگاہ دی اندر اے عرض کیتی ہے رب ذوالجلال فرشتیاں نال ناراض ہو گیا جدو رب فرشتیاں دے نال ناراض ہویا ہے ہن جڑا بیت المعمور تے عرش الہی تے فرشتیاں دا جڑا بیت اللہ ہے فرشتیاں نے او دے گرد ہن جناب انہاں نے طواف کرنا شروع کیتا ہے انہاں نے 7 دفعہ طواف کیتا ہے خالق کی کائنات نو فرشتیاں دی اے ادا پسند آئی ہے جدو رب نو اے ادا پسند آئی رب ذوالجلال نے فرمایا کی پہ کر دیں او فرشتے عرض کر دینے مولا تو ساڑھے نال ناراض ہو گیا ہے اس واسطے تینو راضی کرن واسطے تیرے عرش دا طواف کر رہے ہیں خالق کی کائنات نے فرمایا فرشتے ہو میں مولا نو تواڈی ادا پسند آئی ہے میں تواڈے تے راضی ہو گیا رب نے فرمایا کہ میں نے تواڈی یہ ادا بڑی پسند آئی ہے تے میں تواڈے تے راضی ہو گیا میں رب راضی ہو گیا فرشتیاں تے خالق کائنات نے فرمایا ہن توجہ کر کے میری بات سنو عرض کر دینے مولا حکم ہوئے رب نے فرمایا ایویں زمین تے چلے جاؤ جیڑا اتے بیت اللہ ہے اے دئی بالکل تھلے اے دے بالکل ہی تھلے اوتھے میرا گھر تساں تعمیر کرو کی کرو میرا گھر تعمیر کرو سب تو پہلے جڑا بیت اللہ دی تعمیر ہے نا وہ کنہ نے کیتی ہے بولو کنہ نے کیتی ہے سب تو پہلے بیت اللہ دی تعمیر جڑی ہے وہ فرشتیاں نے کیتی ہے خالق کائنات دا حکم ہویا اور رب دے حکم دے مطابق فرشتیاں نے ہن بیت اللہ دی تعمیر کیتی ہے صرف تعمیر ہی نہیں کیتی ہے فرشتے پھر 2000 سال تک خانہ کعبہ دا طواف کر دے رہنے 2000 سال گزر گئے خانہ کعبہ دی تعمیر کر کے خانہ کعبہ دا طواف کر دے رہے تے کافی عرصہ گزر گیا پھر خانہ کعبہ دا نام و نشان مٹ گیا ہے او دی جگہ بھی مٹ گئی نشان بھی ختم ہو گیا اور رب ذوالجلال نے جناب حضرت آدم علیہ السلام نو جدو جنت دی وچو زمین تے اتارے آئے جدو جناب حضرت آدم علیہ السلام زمین تے تشریف لے کے آئے نے رب ذوالجلال نے فرمایا آدم ہن میرے گھر دی تعمیر کرو کی کرو میرے گھر دی میرے تساں ہن گھر دی جڑا نا او تعمیر کرو تساں ہن جناب حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ او فرماندے نے کہ جدو جناب حضرت آدم علیہ السلام آپ زمین تے تشریف لے کے آئے نے خالق کائنات دا حکم آ گیا ہے رب ذوالجلال نے فرمایا میرا گھر بناؤ پھر میرا گھر بنا کے او دا طواف بھی کرو او دا طواف کر کے اوتھے میرا ذکر کرو خالق کائنات دی بارگاہ دے اندر جناب حضرت آدم علیہ السلام نے عرض کیتی ہے مولا میں نو تے تیرے گھر دا ہی نہیں پتا ہے کیڑی جگہیں کتھے کیڑی جگہیں ہن جناب حضرت جبریل علیہ السلام نو رب دی بارگاہ دے وچوں حکم ہویا ہے جبریل جا جا کے اے آدم علیہ السلام نو میرے گھر دیاں بنیاداں وکھا دے جناب حضرت جبریل علیہ السلام آئے نے انہوں نے اپنا پر ماریا 7 زمینہ تک جناب والا بیت اللہ شریف دیاں بنیاداں نظر آن لگ پئیاں نے
جدو حضرت جبریل علیہ السلام نے اپنا پر ماریا نا نشان ختم ہو گیا سی 7 زمینہ تک اے جڑا بیت اللہ شریف خانہ کعبہ ہے کعبہ دیاں جڑیاں بنیاداں نے نا او نظر آنے لگ پیاں ہن جناب حضرت آدم علیہ السلام کیویں تعمیر پہ کر دینے جڑے پتھر نے او فرشتے لے کے آن والے نے پتھر کون لے کے آن والے نے پتھر فرشتے لے کے آن والے نے پتھر فرشتے لے کے آئے جدو پتھر فرشتے لے کے آئے نے اس پتھر نو 70 لوگاں نے اٹھان دی کوشش کیتی ہے پر اونا کولو نہیں اٹھایا گیا ہے اے خانہ کعبہ دی کیسی شان ہے تعمیر کرن والے کدی فرشتے نے اے دے واسطے تعمیر دا سامان لے آن والے بھی فرشتے نے انہوں تعمیر کرن والے جناب حضرت آدم علیہ السلام نے پتھر بھی جناب بڑے بڑے قیمتی لگ دے پینے تے شاعر نے کیا ہی خوب آکھیا ہے جیڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے رب شان ودائیے مکے دے پہاڑاں دی میرے نال مل کے پڑھنا ہے محبت دے نال رب شان ودائیے مکے دے پہاڑاں دی جیڑا جیڑا سمجھدا ہے کہ رب نے مکے دے پہاڑاں نو شاناں عطا فرمائیاں نے خدا دی قسم مکے دے پہاڑ کوئی عام پہاڑ نہیں نے او تے احد پہاڑ بھی ہے جس دے بارے اللہ دے نبی نے فرمایا اے احد پہاڑ ہوئے میں مصطفیٰ دے نال پیار کرنا اے میں مصطفیٰ دے نال پیار کردا رب شان ودائیے مکے دے پہاڑ نہیں یار ساریاں دی آواز نہیں آ رہی ہے جیڑا جیڑا چاندہ ہے اللہ پاک میں نو مکے دے پہاڑاں دی زیارت نصیب فرمائے محبت نال پڑے گا رب شان ودائیے مکے پڑھیے رب شان ودائیے مکے رب شان ودائیے مکے دے پہاڑاں دی مخلوق شدائیے مکے نہیں یار اس طرح دنال مزہ نہیں آ رہا محبت دنال ذرا پڑھو مخلوق شدائی کیویں شدائیے جناب حاجی حج کرن واسطے جاندے نے حاجیاں دی تمنا ہوندی اساں غار ہرا چلے جائیے اے او غار جتے اللہ دے پاک حبیب علیہ السلام تشریف لے کے جاندے رہے نے مخلوق شدائی مکے دے پہاڑاں دی حضرات زیوکار توجہ فرماؤ میرے کریم آقا علیہ السلام دے دیوانے ہو حضرت آدم علیہ السلام نے خانہ کعبہ دی تعمیر کیتی ہے جدو خانہ کعبہ دی تعمیر ہو گئی ہن رب ذوالجلال دی بارگاہ دے اندر عرض کر دینے مولا ہر محنت کرن والے نو ہر مزدور نو مزدوری تو بعد اجرت مل دیئے مولا میں تیرا گھر تیار کیتا ہے میں نو کی اجرت عطا فرمائے گا خالق کی کائنات نے فرمایا اے آدم
آدم جدوں تو ایدہ طواف کریں گا میں تینوں بخش دیواں گا۔ جناب حضرت آدم علیہ السلام نے رب ذوالجلال دی بارگاہ دی اندر عرض کی تھی مولا تھوڑا ہے تھوڑا جہا زیادہ کرو نا، عرض کی تھی مولا تھوڑا ہے مزدوری تھوڑی ہے کرم فرمانا مہربانی کر مزدوری تھوڑی دی اجرت ودا دے۔ جدو جناب حضرت آدم علیہ السلام نے رب ذوالجلال دی بارگاہ دے اندر دعا کی تھی، خالق کائنات نے فرمایا آدم جدو لوگ آنگے ایدہ طواف کرنگے ایدہ طواف کرنوے اونا دیتے میں مغفرت تے بخشش کرانگا، او جندے واسطے دعا کرنگے میں اونا دی بھی بخشش فروا دیواں میں انہاں دی بھی بخشش فرما دیں گا۔ اختصار نہ نازل کرنا۔ پھر حضرت آدم علیہ السلام تعمیر کر لیا خانہ کعبہ نو، تعمیر کر کے نا ہندوستان دے وچ آئے۔ پھر ہندوستان دے وچوں جناب حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے آپ اتھو پیدل سفر کر کے حج واسطے آئے نے، سفر دی رہنمائی کرن والے فرشتے نے راہ دستے جاندے نے۔ ہن جناب حضرت آدم علیہ السلام جدو ایک اپنا قدم چک کے دوسرا رکھ دینے 3 دن دی مسافت طے ہو جاندی ہے۔ رب نے جنگلات نو قبض کر لیا ہے۔ حضرت آدم علیہ السلام آپ نے 40 حج جا کے کیتے نے، خانہ کعبہ دے وچ جا کے بیت اللہ شریف دے جا کے طواف کر دے رہے۔ پھر ایک وقت وہ بھی آیا کہ جڑا بیت اللہ شریف سی نا حضرت آدم علیہ السلام تو بعد پھر جدو طوفان نوح آیا نا، طوفان نوح پھر خالق کے کائنات نے اے جڑا بیت اللہ شریف ہے اس نو چوتھے آسمان تے رب نے اٹھا لیا۔ کتھے اٹھا لیا رب نے؟ چوتھے آسمان تے رب نے اٹھا لیا۔ تے پھر اس چوتھے آسمان تے فرشتے جڑے سننا انہاں نے آنا تے انہاں نے طواف کرنا۔ 70,000 فرشتے صبح و شام آندے تے جڑے ایک دفعہ آ جاندے دوسری دفعہ نہ آندے تے پھر اس تو بعد جناب جبریل نو رب نے حکم فرمایا کہ جڑا اے حجر اسود ہے، آقی ذرا سبحان اللہ، کی یہ حجرے جیڑا حجر اسود ہے جنہوں چومیاں گناہ معاف ہو جاندے نے، اے جنتی پتھر ہے۔ تے رب نے جناب جبریل نو فرمایا کہ انہوں نا کوہ ابو قبیس دے وچ نا اس نو اوتھے اس نو محفوظ کر دیتا جائے تاکہ طوفان نوح دی وجہ دے نال اس ضائع نہ ہو جائے۔ جناب حضرت جبریل علیہ السلام انہوں نے جناب والا اے جڑا حجر اسود والا پتھر ہے انہوں جا کے او پہاڑ دے وچ جا کے انہوں نے محفوظ کر دیتا ہے۔ ہن جناب ویلا گزریا، حضرت ابراہیم علیہ السلام دا دور آیا ہے، حضرت ابراہیم علیہ السلام دا وقت آیا۔ جدو حضرت ابراہیم علیہ السلام آئے خالق کی کائنات نے فرمایا ابراہیم تسا میرے گھر دی تعمیر کرو۔ جناب جبریل جناب حضرت ابراہیم علیہ السلام نے عرض کی تھی الہی میں نو تے پتہ ہی نہیں ہے تیرا گھر کتھے وے، میں تے جاننا ہی نہیں ہاں تیرا گھر کتھے وے۔ خالق کی کائنات نے حضرت ابراہیم علیہ السلام نو نشاندہی فرمائیے۔ حضرت ابراہیم علیہ السلام ہن جناب خالق کی کائنات دے گھر نو تیسری دفعہ او تعمیر کرن لگ پینے۔ تیسری دفعہ، پہلی دفعہ کنہ نے تعمیر کیتا ہے؟ بولو کنہ نے؟ فرشتیاں نے تعمیر کیتا۔ دوسری دفعہ کنہ؟ جناب حضرت آدم علیہ السلام نے۔ تیسری دفعہ جناب حضرت ابراہیم علیہ السلام، جناب حضرت اسماعیل علیہ السلام، دونوں باپ بیٹے خانہ کعبہ دی تعمیر پہ کر دینے۔ پہلا پتھر جناب حضرت ابراہیم علیہ السلام نو رب دا حکم ہویا ہے انہوں محراب دے وچ رکھو، تساں انہوں جناب محراب دے وچ رکھو۔ جدو جناب حضرت ابراہیم علیہ السلام نے پہلا پتھر جدو رکھیا دیکھیا پتھر تے لکھیا محمد الرسول اللہ
کون کر رہے ہیں؟ کون؟ حضرت ابراہیم علیہ السلام. جڑا پتھر آیا ہے اور رکھیا ہے اس دے وچ میرے تے تیرے لجپال آقا دا نام لکھیا ہے. پھر اینا ہی نہیں حضرات عزیز وقار توجہ فرماؤ. حضرت ابراہیم علیہ السلام پہلا پتھر میرے تے تیرے لجپال آقا دا نام مبارک ہے. جدو انہوں نے سجے پاسے والا پتھر رکھیا ہے اس دے اتے جناب سیدنا ابو بکر صدیق دا نام لکھیا ہے. جیڑا دوسرے پاسے پتھر رکھیا ہے اس تے جناب سیدنا عمر پاک دا نام لکھیا ہے. ایویں ہی پچھلی جگہ تے جڑی سجی سہر تے اتے جناب سیدنا عثمان غنی دا نام لکھیا ہے. دوسرے پاسے جناب مولا مرتضی دا نام لکھیا ہے. خالق کائنات دسنا چاہندا سی لوگوں جن دے دل دے اندر انہاں پنجاں دا پیار نہیں ہوئے گا, انہاں پنجاں دی محبت نہیں ہوئے گی, انہاں پنجاں دے نال پیار نہیں ہوئے گا, نہ میں انہاں دی عبادت قبول کراں گا, نہ میں انہاں دے حج قبول کراں گا, نہ میں انہاں دے عمر قبول کراں گا. تفسیر روح البیان والے نے لکھیا انہوں نے کہ اس طرح دے نال پتھر رکھے گئے تے پتھراں تے جڑے نام سن میرے کریم آقا دے چارے یاراں دے لکھے ہوئے سن, میرے سرکار دے غلامہ دے نام لکھے سن, میرے آقا علیہ السلام دا نام لکھیا سی. آئیے جناب توجہ فرمائیے میرے کریم آقا علیہ السلام دے دیوانے ہوں. حضرت آدم حضرت ابراہیم علیہ السلام آپ نے جناب اسماعیل علیہ السلام نو فرمایا, آپ نے فرمایا بیٹا جا ایک خانہ کعبہ جڑا تیار ہو گیا ہے, تھوڑا اتے نکل گیا ہے, دیواراں اونچیاں ہو گئیاں نے, ہن حکم ہویا ہے کہ ایک پتھر لے کے آ جڑا خوشنما تے سفید رنگ دا خوبصورت پتھر ہوئے او لے کے آؤ. جناب حضرت اسماعیل علیہ السلام گئے نے, انہاں جا کے سفید رنگ دا جناب والا بڑا خوبصورت پتھر لے کے آئے. حضرت ابراہیم علیہ السلام آپ نے فرمایا اسماعیل اے او پتھر نہیں ہے جس پتھر دے بارے میں ابراہیم نو دسیا گیا ہے, جس پتھر دے بارے میں ابراہیم نو دسیا گیا نا اے او پتھر نہیں ہے, او پتھر چاہیے ہے. حالے تک باپ بیٹا گلاں پہ کر دینے, گلاں کر دیاں خالق کی کائنات دی طرفوں ہی آواز آئی ابراہیم. آواز دین والا اور کوئی نہیں سی, او جناب والا کوہ ابو قبیس سی, او پہاڑ سی, انہیں آواز دیتی ہے ابراہیم آ جا, او پتھر امانت میرے کول موجود ہے, آ کے میرے کول لے جا. رب شان ودائی میں کہ دے جندے جنہیں پہاڑ ویکھنے ہوتے جناب پڑے گا. میں دعا کرنا یا اللہ اسا جمعے والے دہاڑے بیٹھ کے اے بویا سل دی مرکزی مسجد وچ جیڑا جیڑا محبت دے نال پڑھدا ہے مولا انہوں مکے دے پہاڑاں دی زیارت نصیب فرما, نال خانہ کعبہ دے دیدار نصیب فرما. رب شان ودائی میں کہ نہیں یار ذرا گونج پڑ جائے. رب شان ودائی میں پہاڑاں دی, رب شان ودائی میں کہ دے پہاڑاں دی مخلوق شیدائی میں
خدا دی قسم بڑی بڑی مخلوق شدائی ہے ایتھے بندہ جڑا تھوڑی دیر چل نہیں سکدا ہے چلن لگیا کہندا ہے کہ یار میں بیمار ہاں مینوں مسئلہ ہے کہ میرے کولوں چلیا نہیں جاندا ہے پر خدا دی قسم جدوں انہاں پہاڑاں تے چڑھدا ہے کہ سونا گیا ہے اوتھے بندہ بیمار بھی ہوئے سفر بھی اتنا لمبا ہوئے بندہ بڑی محبت نال چڑھ دیندا ہے مخلوق شیدائی مخلوق شیدائی میں کے ہاڑاں دی مخلوق شیدائی میں حضرات زی وقار توجہ کرو میرے حضور دے غلاموں جناب حضرت ابراہیم علیہ السلام انہوں نے جدو خانہ کعبہ دی تعمیر مکمل کیتی ہے ذرا توجہ رکھے آجے حضرت آدم علیہ السلام حضرت جناب ابراہیم نے جدو خانہ کعبہ دی تعمیر مکمل کیتی ہے ان جڑے روڑے تے کنکر بچ گئے نے حضرت ابراہیم علیہ السلام نے انہاں روڑیاں تے جناب والا چھوٹے چھوٹے پتھرانوں پکڑے آئے انہوں روح زمین تے سٹیا جتے وڈا پتھر ڈگیا ہے اوتھے جامعہ مسجد بن گئی ہے جتے چھوٹا پتھر ڈگیا ہے اوتھے چھوٹا اللہ دا گھر بن گیا مخلوق شیدائی میں کے دے پہاڑاں دی حضرت ابراہیم علیہ السلام نے اللہ دا گھر تیار کر لیا ہے بیت اللہ شریف نو تیار کیتا خانہ کعبہ جدو بن گیا ہے ہن جدو بن گیا ہے ہن جدو بن گیا ہے خالق کائنات دی طرفوں حکم آیا ہے ابراہیم ہن تساں اعلان کرو لوگوں آؤ اللہ دے گھر آ کے حج کرو آؤ اللہ دے گھر آ کے عبادت کرو جناب ابراہیم علیہ السلام نے رب دی بارگاہ دے اندر عرض کیتی ہے مولا میری آواز کائنات چ کیویں پہنچے گی اے پوری دنیا تے کیویں پہنچے گی رب دی طرفوں آواز آئی ابراہیم اعلان کرنا تیرا کم ہے آواز پہنچانا میں رب ذوالجلال دا کم ہے آواز پہنچانا میں رب دا کم ہے جناب حضرت ابراہیم نے ایویں کر کے کنہ دے وچ انگلاں پائیاں ایویں کر کے کنہ دے وچ انگلاں پائیاں نے انہوں نے اعلان کر دیتا ہے جویں ہی اعلان کیتا ہے جویں ہی اعلان جناب حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا ہے لوکاں دے کنہ دے وچ آواز گئی ہے صرف انہاں لوکاں دے کنہ دے وچ آواز نہیں گئی جڑے باپ دی پشت دے وچ نے انہاں نے بھی اگے آواز انہاں نے بھی جواب دیتا ہے جڑے کائنات دے وچ موجود نے انہاں نے بھی جواب دیتا ہے حتیٰ کہ جڑے اپنی ماواں دے پیٹ دے وچ نے انہاں نے بھی آکھیا ہے لبیک اللہم لبیک انہوں نے بھی اگو آواز دی کہ ایسا حاضر آسا اچھا ان خانہ کعبہ انہوں نے بھی تیار کیتا حضرت ابراہیم جناب حضرت اسماعیل علیہ السلام اور پھر جناب حضرت اماں حاجرہ رضی اللہ تعالیٰ عنہ جناب حضرت سارہ سلام اللہ علیہ سب مل کے سن ہون حاجیاں واسطے انعام کسی توجہ فرماؤ ہون جناب حضرت ابراہیم علیہ السلام نے خالق کی کائنات دی بارگاہ دے اندر ہاتھ چک لینے ہاتھ چک کے جناب حضرت ابراہیم علیہ السلام نے دعا کیتی ہے الہی جڑے بڑھے ایتھے آن ایدی زیارت کرن ایدہ طواف کرن ایدے نظارے لین مولا انہاں دی بخشش فرما دیں
اے بڑھیاں واسطے حضرت ابراہیم علیہ السلام نے دعا کی تھی. ہن جناب حضرت اسماعیل علیہ السلام نے آپ نے بھی دعا کی تھی یا اللہ جڑے جوان اے دا طواف کرن مولا انہاں دی بھی بخشش فرما دے. جناب حضرت اما ہاجرہ اور جناب حضرت سارہ رضی اللہ تعالی عنہا انہاں نے دعاواں کیتیاں نے الہی جڑیاں ایتھے عورتاں اے دا طواف کرن مولا تو انہاں دی بھی بخشش اور مغفرت فرما دے. بخشش اور مغفرت فرما دے. جڑے طواف کرنگے جڑے آ کے اتھو دا حج کرنگے ایتھے جناب اے تعمیر دا معاملہ سی کہ جڑا تعمیر دا معاملہ ہو گیا پھر اس تو بعد حضرت ابراہیم علیہ السلام نے اعلان بھی کر دیتا. پھر رب نے انعام تے عطا فرمایا نا کہ انعام عطا فرمایا کہ رب نے میرے آقا علیہ السلام نو اپنے پاک محبوب علیہ السلام نو جناب حضرت ابراہیم علیہ السلام دی پشت وچوں میرے آقا نو مبعوث فرمایا خالق کی کائنات نے. پھر انعام کیسا عطا فرمایا. باقی کنے نبی یار گزرے نے, کنے نبی گزرے نے, کتنے نبی گزرے نے, پر جدو نماز پڑھنے تے نماز دے وچ باقی تے کسے نبی دا نام نہیں نا آندا درود دے وچ نہیں آندا نا. لیکن حضرت ابراہیم علیہ السلام میرے آقا علیہ السلام دے جد امجد دادا جناب حضرت ابراہیم علیہ السلام انہوں نے اے جڑا خانہ کعبہ تعمیر کیتا ہے نا خالق کی کائنات نے نماز پڑھن والیاں دے درود دے وچ انہاں دا رب نے ذکر رکھ چھڑیا ہے. اے تے پھر اے نے نا پھر اس تو بعد پھر اللہ دے پاک محبوب علیہ السلام نے سرکار نے پھر ارشاد فرمایا پھر او ویلا آنا ہے کہ جڑا اے حجر اسود میرے آقا علیہ السلام نے فرمایا سرکار نے فرمایا کہ جڑا اس نو چومدا ہے جڑا چوم نہیں سکدا رش زیادہ ہوندا جان دیو جڑے حجاج کرام گئے نے نہیں دوروں بھی اگر این کر کے او دا بوسہ لے لیندا خالق کے کائنات اس نو بھی گناہاں تو بولو کی کر دیندہ ہے پاک فرما دیندہ ہے خالق کی کائنات. اللہ دے پاک محبوب علیہ السلام نے فرمایا توجہ فرماؤ پھر جدو قیامت دا دیہاڑا آنا ہے نا قیامت دا دیہاڑا سونے دیاں زنجیراں دے نال اے جڑا خانہ کعبہ ہے نا اس نو پکڑیا جائے گا تے پکڑ کے کھچیا جائے گا. میرے حضور کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہوں فرشتے خانہ کعبہ نو زنجیران دے نال پکڑ کے کھچن گے. خانہ کعبہ آکھے گا نا مینو نہ کھچو حالے تک ٹھہر جاؤ. فرشتے کہیں گے کیوں نہ کھچئے کہیں گے کہ میرے جناب والا اے جڑا حجر اسود اے دے تھلے جناب حضرت ابراہیم علیہ السلام دی قبر انوارے نالے آکھے گا حتیم تے حجر اسود دے درمیان دے وچ 70 انبیاء دیاں قبرانے رب دی بارگاہ دے اندر خانہ کعبہ آکھے گا مولا اینا دے وسیلے نال کنہ دے وسیلے نال اب بولو جیسے نبیاں دے کنہ دے نبیاں دے انہوں نبیاں دے وسیلے دے نال مولا جڑے میرے گھر دے وچ گناہگار آئے نے خطا کار آئے نے جڑے دور دراز تو سفر کر کے آئے نے جڑے دوروں چل کے آئے نے اوکھے سن بڑے اوکھے سن کے ایسے سن سارے امیر نہیں جاندے نے اے تے جدوں منظوری ہو جائے خدا دی قسم اودے ہی بندے نو جانا نصیب ہوندا ہے. بلکہ زیادہ او ہوندے نے جڑے غریب تے ماڑے ہوندے نے کئی جناب امیر بھی ہوندے نے کئی انہاں دے وچ ہوندے نے جنہاں نو جناب کوئی عقل دی بھی کمی ہوندی ہے سیدھے سادے لوگ بھی ہوندے نے لوگ انہاں دے بارے گلاں بھی کردے نے کئی امیر بھی رہ گئے کئی ماڑے او چلے گئے جنہاں نے کدی سوچیا ہی نہیں سی. تے میرے اعلیٰ حضرت نے ایدہ نقشہ کسے ایدہ نقشہ آپ نے کیا ہی خوبصورت کسی ہے. آپ فرما دینے جسے چاہت پہ بولا لیا جسے چاہت پہ بولا لیا
یہ بڑے کرم کے ہیں فیض، یہ بڑے کرم کے ہیں فیض، پڑھیے پڑھیے، یہ بڑے کرم کے ہیں فیصلے، یہ بڑے نصیب کی بات ہے۔ آؤ میرے حضور دے غلاموں، اے خالق کائنات نے اے اپنے حبیب علیہ السلام دے غلاماں تے کرم فرمایا ہے، اپنے محبوب دے دیوانیاں تے کرم فرمایا ہے۔ جدو جاندے نے حج کر دینے، حج کرن تو بعد سارے حج دے ارکان پورے کر دینے، ارکان پورے کرن تو بعد ہن میرے آقا دے روزے تے جاندے نے۔ ایتھے بھی رب فرما رہا ہے کی کرو، خانہ کعبہ نو ویکھو گے گناہ معاف ہون گے، میرے گھر دے وچ آو گے گناہ معاف ہون گے۔ ادھر رب نے فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِلَّا